رب العالمین نے اپنے موحد بندیاں واسطے، مسلمان بندیاں واسطے ایک بڑی ہی مقبول گڑی رکھی ہے، جدے اندر کوئی بھی انسان رب العالمین دے کو دعا کرے، رب العالمین انہوں قبول فرما لیں دے۔ اور پہلی گڑی کیڑی ہے؟ پہلی گڑی اوے کہ فرمایا کہ جدوں امام ممبر تے کھڑا ہو جائے اور نماز دے مکمل ہون تک نبی پاک نے فرمایا کہ دعا دی قبولیت دا وقت ہے۔ اللہ رب العالمین دے کو دعاواں کریا کرو، امام دے ممبر تے کھڑے ہون تو لے کے نماز دے مکمل ہون تک نبی پاک نے فرمایا کہ دعا کیتی جائے، رب العالمین انہوں قبول فرمان گے۔ اور دوسرے نمبر تے دوسری رائے فرمایا عصر دی نماز تو لے کے مغرب دی نماز تک، فرمایا کہ جمعے والے دن ایک قبولیت دا وقت ہے۔ اس دوران نبی پاک تے درود پڑھیا جائے،